اپنا بیگانہ لگتا۔ عثمان خان بلوچ۔ کھیڈ دی شروع دا پہلا ہتھ ہو رہیا ہے جی۔ کھیڈ ہو رہی ہے شادی سلسلہ دے وچ، خوشی تے ڈڈی برادر کوٹلہ میرباز خان دے ایہہ کھیڈ کروا رہے ہن شادی دے لحاظ نال۔ کوٹلہ ملک رمضان حسام صاحب، اگر کدائیں آواز سن لو تاں رابطہ کرو جی، ملک رمضان حسام۔ مہربانی سید ندیم شیرازی صاحب، رئیس صاحب، موضع آباد رجبانہ، تحصیل شورکوٹ، ضلع جھنگ۔ سید علیم شیرازی صاحب، مہربانی۔ مہر محمد ارشد ٹوبہ صاحب، اپنے وقت دے شہنشاہ کھلاڑی، ویلکم جی۔ جناب ماسٹر ملک افتخار سلیقہ صاحب، رئیس صاحب سلیقہ، ملک محمد پرویز پٹواری صاحب، آفیسر محکمہ مال، خوش آمدید۔ شاباش عثمان خان بلوچ۔ بہت خوب ملک صاحب، اچھی ججمنٹ۔ پورے میلے دا ریکارڈ شدہ پروگرام، رحمان movie maker, mixing point, HD کیمرے کے ساتھ۔ مہربانی ماسٹر ملک افتخار سلیقہ صاحب، رئیس صاحب سلیقہ۔ ڈڈی برادری دے اچھے پروگرام تے شادی دی مبارکباد مبلغ 200 روپے، حوصلہ افزائی۔ کھبے ہتھ ملک حسنین مسلم شیخ آف مبارک خان جی، زمان خان۔ لیکیاں تے کھلا رہے ہیں غلام حسین۔ شاباش عثمان خان، مہربانی ملک محمد پرویز پٹواری صاحب آف سلیقہ۔ توجہ جی، ہتھ تے توجہ جی۔ حاجی محمد حسین، ہتھ تے توجہ جی۔ شاباش حسام، شاباش۔ ملک حسنین، ملک حسنین، ہاں۔ اے زوردار تاڑیاں۔ شاباش، مبارک خان والے پیر کھلائی کھلے۔ حاجی رائے صاحب خان ٹوٹی صاحب، ویلکم جی۔ مہربانی سیٹھ غلام محمد صاحب آف جیسا۔ بہت اچھے بھائی، بہت اچھے۔ سنگت موجود جی۔ جناب دے سامنے کھلاڑی آسی گل شیر خان بلوچ، بلا کرو جی، گل شیر خان بلوچ۔ بلوچ۔ پروفیسر عشق دے کالج دی ودی تھل اچ لیکچر دیندی۔ پڑھو خان دا کلمہ رل مل کے ہائی چیتیاں نوں سمجھیندی۔ جتھے یاد بلوچ دی آ ونجے سا ہائی ریت تے غش کھا ویندی۔ رحمان فراق دی تختی تے رہی خے الف تے نون بنیندی۔ شاباش حاجی غلام حسین زرگر صاحب، ذرا ریڈی جی۔ رائے توقیر حسنین ڈوڈی صاحب، دولہا صاحب، ویلکم جی۔ حاجی رائے توقیر حسنین ڈوڈی صاحب، رئیس صاحب ڈیرہ ڈوڈیاں۔ حاجی محمد اسماعیل جوئی صاحب دی طرفوں ویلکم جی۔ سعودی عرب لباس ہے جی۔ حاجی صاحب، تساں کوئی کرنا، ڈھولی بڑے کاوڑے ودن۔ شابا گل شیر خان بلوچ آف چھتہ بخشا، ضلع جھنگ، حال دبئی۔ دبئی توں کھلاڑی آن جی ڈوڈیاں دی شادی واسطے۔ شابا بلوچا، شاباش۔ حاجی صاحب، تساں کہیں دا پرس لئی ودے ہو؟ جی آ پگڑی ہے، پگڑی، ہن مینوں پتہ لگ گیا۔ شاباش حاجی، شاباش۔ نہیں، حاجی مال سنبھلیندا ہے۔ ملک ظفر کدے لکے ہویا ہے؟ شاباش۔ حاجی صاحب، ہتھ ویکھو، ایسے ہتھ ویکھو۔ شابا کھتران، بھٹی صاحب بیٹھو، بھٹی صاحب۔ حاجی غلام حسین زرگر صاحب بولو۔ شابا گل شیر، گل شیر۔ شابا بلوچ، بلوچ تے کھتران۔ نا نا، امیرا کدے چھڑا ہے۔ بھائی ہو گئے، زوردار تاڑیاں جی۔ صفت اللہ پٹھان بلا کرے، صفت اللہ پٹھان یا زمان خان پٹھان۔ بڑا مشکل زوم کر کے لے وینا پوندا بھائی۔ آ کالی تے کدے نہیں دل بن گیا۔ ہاں، کالی تیرا گٹا نہ خراب ہوندا تاں وت اج کم ہور آ۔ رانا انصر عباس جمن صاحب، رئیس صاحب پولا، رانا عبدالرحیم جمن، رانا عبید الرحمن جمن، پوری سنگت موجود، سردار لیاقت خان مزاری، ملک زبیر خان نتھوکا۔ شابا، بہت خوب۔ صفت اللہ خان پٹھان آف لکی مروت، صوبہ خیبر پختونخوا اگے۔ شاہ جی عمر دراز بھٹی نوں کوئی تبلیغ کر لیو جی۔ بھائی شیر محمد گنجا صاحب ٹھیک ہو جی؟ بہوں موٹیپا ہو گیا کدائیں، اوجھری تے تاں نہیں لگے ہوئے؟ شابا، صفت اللہ خان پٹھان اگے، سجے ہتھ عمر دراز بھٹی، کھبے ہتھ نعیم شاہ۔ محبوب خان ہتھ ویکھن والا ہے۔ شابا، واہ، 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 میرا پیر، واہ، ٹھیک ہے۔ آہا۔ او بیٹھو کھلاڑی، بیٹھو۔ شابا، صفت اللہ پٹھان، صفت اللہ۔ نہ، نہ، نہ جی۔ جناب دے سامنے کھلاڑی آسی سجاد چبھانا، بلا کرے جی، سجاد چبھانا۔ شابا ضمیر۔ تونسے شریف دی رہائش ہے۔ گنگے the body نہیں ویکھنی، گنگے دی چک ویکھنی۔ ویلکم رائے اکرام اللہ ڈڈی صاحب، ڈیرہ رائے محمد عبداللہ ڈڈی، ویلکم جی۔ صدام حسین بھٹی، سڑی کھوہ، ضلع جھنگ اگے۔ سجے ہتھ عزیر پاشا، کھبے ہتھ عظمت گنگا۔ ہاں جی بھٹی صاحب، اللہ دیسی دیو خوشحالیاں دے، ڈس تک یقین دی کدھ نہیں۔ بیڑے ہوندے نیں پار توکل دے، گھبرایا مکدے پدھ نہیں۔ بھٹی صاحب، او عادل بھار ازمائشاں دے، دیندا کہیں نوں جرات توں ودھ نہیں۔ ساری زندگی واسطے درد آ ساڈی، لینی چوک غریبی پھد نہیں۔ بھٹی صاحب، اللہ حامی و ناصر۔ شابا بھٹی شابا، مہربانی ملک عمران حیدر چویکا، ملک احسان اللہ چویکا، بنگلہ نورے والا۔ چاچو رائے فیاض حسین ڈڈی دے اچھے پروگرام تے شادی دی مبارکباد مبارک، 200 روپے حوصلہ افزائی۔ واہ گنگیا واہ۔ آہا۔ شابا، نہ، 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 گنگے جلے سننا نہیں، اس لگ جانا۔ اے موج ہوتی حسن شاہ کھگا صاحب۔ بہت خوب، پیر حسن شاہ کھگا صاحب رئیس۔ گیم صحیح ہوندی پئی بزرگو؟ صحیح ہے، ہیں؟ ہاں، صحیح ہے۔ دپ نوں سدنا اساں۔ ہاں، بس۔ چلو، اللہ خیر کرے۔ مہربانی ملک عبدالمالک کھچی، ملک محمد ادریس کھچی، ملک فہیم عباس کھچی آف ساہیوال، اپنی آمد تے مبلک 200 روپے حوصلہ افزائی اور رائے محمد فراز ڈڈی نوں مبارکباد۔ آہا، سید نعیم شاہ ٹھیک ہے، ایتھے آؤ نا جی۔ شاباش نعیم شاہ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ شاباش، شاباش، شاباش۔ آہا۔ جی او پیرا جی۔ ہاں، پیر چھڈیا نہیں۔ ہاں۔ پیراں تے پٹھاناں دا مقابلہ اگر چلسی تے زوردار تاڑیاں۔ آؤ جی پیر نعیم شاہ صاحب، آؤ جی۔ ایہدا مقابلہ اعجاز میکن، ایہدا جوڑی وال محمد اسماعیل ڈار۔ ملک زبیر خان نتھوکا صاحب، کے ججمنٹ ہویا جی؟ جی؟ مہربانی۔ پیر حسن شاہ کھگر ہتھ ویکھن والا جی، بیٹھو۔ عظمت شیر ماچھی اگوں ہو جا رہی ہے۔ چیک آئی نہیں۔ شابا میکن، ایتھے آؤ اس میکن۔ شابا عظمت شیر ماچھی، شابا۔ ماچھی آیا، ماچھی آیا۔ شابا، واہ، واہ، میکن واہ۔ جی میکن جی، بس زوردار تاڑیاں۔ جی ماچھی جی۔ آؤ جی۔ رائے ممتاز صاحب ڈڈی صاحب، بہت بہت مبارکاں۔ سواد آیا جی۔ بھائی خوشامد دی بات نہیں، اگر ماچھی دی کھیڈ پسند آئی تاں زوردار تاڑیاں۔ رائے ممتاز حسین ڈڈی صاحب، رئیس صاحب شاہ اللہ، انہاں دی سپیشل جوڑی۔ برادری کھیڈ کھیڈنی اوکھی ہے جی۔ میں 2017 چڑھ گیا۔ شابا ملک نصراللہ صاحب، برادری تے ناز ہوندے۔ او اللہ۔ شکریہ جی۔ ایہہ سارے گھاٹی ہن بھائی عصمت لیا۔ ہاں، وت اگوں ملاقات تاں زندگی دی گل ہے۔ چویکا صاحب، ملک رمضان اسلام صاحب، شیر آئیاں راٹھ نبھا لیندے نے، ہار مار حالات دی سہہ کے۔ نبھ ویندے نے ڈنگ زندگانی دے سجناں توں وکھریاں رہ کے۔ تے تین بھولے درد مناون آسی غربت توں بھیڑا پے کے۔ بھاویں جیڈے ہی اٹھ کمزور ہوون، تاں وی بھار تاں چیندے نے بہہ کے۔ ذرا قائم ہو کے، بھٹہ صاحب قائم ہو کے جی۔ سیٹھ منظور صاحب مہربانی، ڈیلر PSO petroleum Sargodha, مبلغ 200 روپے انعام، شکریہ جی۔ شاباش احسان، شاباش۔ شاباش، مہر صاحب ٹھیک ہے، کرپشن موجود ہے جی۔ مہر ظفر اقبال، محلہ وزیر پور، آفیسر نادرا۔ ہاں، چندو بھٹے واسطے بھائی زوردار تاڑیاں۔ شاباش بھٹہ، شاباش۔ عمران چدھڑ بلا کر جی، عمران چدھڑ، ضلع ٹوبہ ٹیک سنگھ اگے۔ امیر خان بلوچ دا جوڑی وال، عظمت کھدران پچھے جی۔ واسی بھل نہیں اروار دے سنگی، او اکا دین ایمان بنا لے نی نویں لدھے ہوئے پار دے سنگی۔ پت جھڑ دی رت اچ کوئی نوں لبھنا اے درد بہار دے سنگی۔ مہر صاحب متاں بھلیا رہ، بڑے اوکھے لبھدے نے میرا چن کئی کار دے سنگی۔ شاباش، بہت خوب۔ اگے جناب عمران چدھڑ، ضلع ٹوبہ ٹیک سنگھ۔ سجے ہتھ عظمت کھتران ہے، کھبے ہتھ امیر خان بلوچ ہے، ڈیرہ اسماعیل خان ہے۔ شاباش۔ ہاں، ڈڈی ہن فریش ہو گیا جی۔ شاباش ڈڈی، شاباش۔ استاد ملک جعفر اور صاحب توجہ جی، رائے ممتاز حسین ڈڈی، ملک فتح خان اعوان، رئیس صاحب پنڈی گھیب، ضلع اٹک۔ میرا جانا وٹیندا رہو، اگا چیک کرو، ٹائم ویکھو۔ شاباش امیر خان، امیر خان پیر توں چیکو۔ شاباش عمران چدھڑ، ضلع ٹوبہ ٹیک سنگھ اگے۔ سجے ہتھ امیر خان بلوچ، کھبے ہتھ عظمت کھتران۔ شاباش چدھڑ، چدھڑ لگا ٹھائی، بلوچ نوں مل لو، مل بلوچ نوں۔ ہیں؟ دوبارہ بات ہوسی جی۔ شاباش زمان خان، شاباش۔ بہت خوب۔ ملک فہیم اقبال کھچی صاحب، معزز مہمان گرامی، پیر حسن شاہ کھگا صاحب۔ کھلاڑی بیٹھو، کھلاڑی بیٹھو۔ ٹورو، ٹورو، ٹورو۔ شاباش کھلاڑی، شاباش۔ اگے زمان خان پٹھان، سجے ہتھ عمر دراز بھٹی، کھبے ہتھ سید نعیم شاہ، ضلع بھکر۔ بھائی گل شیر خان، بہہ کے پانی پیو جی۔ شاباش زمان خان، چورس نظر مار لے، پچھوں کالا تے چٹے ہی آ۔ شاباش۔ شاباش بھٹی، بھٹی جوڑ، بھٹی کسر نہ کر، بھٹی۔ شاباش بھٹی، شاباش بھٹی، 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 بھٹی۔ اگے نیڑے لگ گو، پٹھان نوں خارش ہے۔ ہاں ہاں جی، ہاں جی۔ واہ بھٹی واہ۔ سردار لیاقت خان، مزہ آیا۔ ہیں؟ کالے رنگ وچ بڑے بڑے رنگ ہوندے ہن۔ پرویز پٹواری صاحب، کالا رنگ چنگا ہوندا جی۔ سابقات جی، سابقات جی، عمران چدھڑ صاحب۔ واہ واہ، حاجی نوں ہن کوئی مزہ آیا۔ کیا بات ہے حاجی صاحب، کیا بات ہے۔ کوئی تاں تریس مارندے پئے نا، معلوم ہوندا رچھ نوں بھنگ لڑی ہوئی ہے۔ نہ، کیا بات ہے، مزہ آیا جی۔ چوہدری محمد عمران چدھڑ صاحب، ضلع ٹوبہ ٹیک سنگھ۔ میں تو نہیں، میں نہیں۔ نہیں، نہیں۔ شادی دی کھیل۔ ماشاءاللہ۔ بہار امان اللہ خان سیال۔ سدا بہار شخصیت۔ چلو، ایک سو والی بان۔ اوہ پہلے میں آکھیا، شادی دی وی نے۔ جمن سے میراثی دے پتر پیو نوں آکھیا، ابا جی، میں سنیا ماں پیو نوں ویکھنا ثواب ہوندا ہے۔ اس لتو لاہ کے وگا، اس کہیا، کتے دے بچہ، جویں توں راتی لک لک کے ویہندا ایں، انج گناہ ہوندا ہے۔ ہاں جی، چدھڑ صاحب۔ چدھڑ صاحب، ہار جت وس مالک دے، کھیڈ دا سواد آنا چاہیدا ہے۔ ہاں بھائی، بلوچ تے کھتران۔ ہاں، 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 شاباش، شاباش۔ چھک لے بلوچا، چھک لے کھتران۔ ہائے۔ ماشکی پانی لایا چاچا ماشکی۔ جلوآلی، تحصیل تونسہ، ضلع ڈیرہ غازی خان۔ پچھے جی۔ رہیا کوئی نہیں دور محبتاں دا، در اصل وفا دے جج ٹر گئے۔ جیہڑے لج دے مگر تلیندے ہن، او پال کے اپنی لج ٹر گئے۔ کئی بشر چناں دے لڑ لگ گئے، کئی ریت گرم تے بھج ٹر گئے۔ اے جو ٹرنا قید ضروری اے، کئی اج ٹر گئے، کئی کل ٹر گئے۔ شاباش ڈڈی، شاباش۔ رہیا کوئی نہیں دور محبتاں دا، در اصل وفا دے جج ٹر گئے۔ جیہڑے لج دے مگر تلیندے ہن، او پال کے اپنی لج ٹر گئے۔ کئی بشر چناں دے لڑ لگ گئے، کئی ریت گرم تے بھج ٹر گئے۔ اے جو ٹرنا قید ضروری اے، کئی اج ٹر گئے، کئی کل ٹر گئے۔ شاباش۔ شاباش، کھبے ہتھ عظمت گنگا اے، سجے ہتھ عزیر پاشا اے، اگے سجاد چبھانا۔ شابا گنگا، شاباش۔ گنگے ہمیشہ سدھا لے ویندے، جے پٹھا کریندے ای کوئی نہیں، راہ افضل ڈڈی صاحب۔ شابا، واہ چبھانا واہ۔ بھائی چبھانے واسطے زوردار تاڑیاں۔ جی چبھانا جی۔ امیر خان بلوچ، عظمت کھدران، عمران چدوڑا دا، مینوں پیر توں چکو اگر بلوچ آیا ودا تاں۔ جی۔ آؤ جی ملک سجاد چبھانا صاحب۔ شاباش ڈھولی، شاباش۔ بہت خوب چبھانا، بہت خوب۔ ملک محمد ادریس کھچی صاحب مہربانی، حوصلہ افزائی دا شکریہ۔ ملک عبدالخالق کھچی، ملک عبدالمالک کھچی صاحب مہربانی۔ رائے عبدالرحمن ڈوڈی صاحب کول پورا ریکارڈ موجود ہے جی۔ پولے والا میلہ، نہنگ والا میلہ، پنڈی لال مرید، چھتہ بخشا، کوڑا شاہ، پبر والا، پورے میلے دے ریکارڈ موجود ہیں جی۔ شاباش ڈوڈی، شاباش۔ مہربانی ماسٹر رائے عنایت اللہ ڈوڈی صاحب، رئیس صاحب چتروڑ۔ والی بال دے بیسٹ پلیئر۔ چلو جی، شاباش۔ چلو جی۔ ملک فیصل حیات اعوان آف ڈمک، ضلع خوشاب۔ سجے ہتھ اعجاز میکن، کھبے ہتھ محمد اسماعیل ڈار۔ حاجی صاحب ہتھ ویکھن والا کھلاڑی بیٹھے جی۔ ہاں، چیک آئی نہیں، چیک آ نہیں، ڈار، چیک کر ڈار۔ شاباش اعوانا، اعوانا لگا، اعوانا لگا، آئی تے لگا۔ لگا اعوانا لگا۔ شاباش میکن، شاباش میکن، میکن۔ جی ملک فتح خان اعوان صاحب۔ بڑی ڈاڈھی تے بندہ کو تھرا کے نکل ویندا، پتہ نہیں کے رولا بنیا کھلا۔ ملک حسنین تکڑے ہو جی۔ شاباش۔ خان عثمان خان بلوچ، اگے ایہدا مقابلہ ملک حسنین آف مبارک خان۔ ایہدا جوڑی وال ملک رمضان حسام، موضع حسام۔ پچھے جی۔ اتھائیں پہلے ماشکین چھک لو۔ اور ایدھر پچھے آ ونجو۔ باقی سامان بہہ ونجو، باقی سامان بہہ ونجو۔ شاباش، شاباش حسام، شاباش۔ زندہ باد ملک حسنین بلوچ، بلوچ۔